الہ یمین میرا مالک جڑے حاضر بیٹھے جڑے سامعین آئے بیٹھے میرا مولا انہاں دیاں نوکریاں بھی قبول فرما، جڑے پڑھ گئے جنہیں پڑھنا ہے میں ناچیز سمیت نوکری قبول فرما، ساری دعاواں تو وڈی دعا امام زمن دا جلدی قبول فرما۔ انہاں دعاواں دی قبولیت والی صلوات اچھی آواز میں اگر مناسب سمجھو تو صلوات جذبے نال پڑھو چاہو اچھی آواز۔ امام زمانہ پاک دی ظہور و سلامتی واسطے بھی ایک صلوات پڑھو چاہو۔ مالکان دا ذکر بھی کمال ہے، مالکان دے ذکر دی تاثیر بھی کمال ہے۔ بڑی خوش قسمتی ہے جناب دی زیارتوں دا موقع مل گیا، مالک سادات دی عظیم محنت قبول فرمامن۔ مہمان ذاکر کافی پڑھ گئے، میرے بعد بھی ممبر تے پیر بادشاہ تشریف گنڈے، ذاکری دنیا دا بہت خوبصورت نام، بڑا ادیب ذاکر، مالک ایسے لوگوں سلامت رکھے، مالک سارا سلامت رکھے۔ اور وقت بڑی خوش قسمتی کہ جناب حشمت رضا بہلول بہت بڑی شخصیت، بہت بڑے شاعر تے وقت درویش مزاج انسان، تو انہوں نے دعائیں شامل ہو گئیاں۔ علاقے والے بندے بھی وہ میں مسکین نو دعا ہمیشہ کریں دیو، تو اج دی بسم اللہ اگر عمر کرو، مزاج ہے نا پڑھ لو یہ تھوڑا جا بابا جیٹھ کوئی ملسا مقامنیاں تو نہیں ہوندیاں، یہاڑ کوئی ریسٹ تو نہیں کرنا ہوندا، کائنات موسمہ دا محتاج تا او لوگ ہومن جنہاں دے پیر موسمی ہومن۔ اگر جیٹھ ہاڑ دے وچ موسم نو فیس کر کے اگر بہ ہی گئے ہو، وہ تھوڑا جہاں مزاج اپنے مزید میں ریلیکس کرو، تھوڑا جہاں سماعتاں اونچیاں کرو۔ سولی کا انتظار تھا میسم کو اس قدر، واہ واہ واہ۔ اور شاید تھانوں ویکھ کے یہ مصرے میرے کو شروع تھا من بانی مجلس بھی ایک بڑی عارف شخصیت پیر اصغر بھی، کیا بات ہے، مالک سارا سلامت رکھے۔ ڈھیر امید علی شاہ سادات دی ایک عظیم دھرتی، بات اگلی سطر ایک معرفت علی گل ہے جی قریب تو سنو چاہ سولی، حالانکہ انتظار پسند علی چیز دا ہوندہ ہے، انتظار من پسند چیز دا ہوندہ ہے، لیکن علی دے پروانے ہو تو سا قانون ہی بدلا رہی تل کہ سولی کا انتظار تھا میسم کو اس قدر، پودے کو پالتا رہا اولاد کی طرح۔ یا اچھا کیونکہ خود ادیب شخصیت ہیں، انہوں نے اتنے چین نہیں آیا، سامنے آ گئے، مالک باق سلامت رکھے۔ تے سولی کا انتظار تھا میسم کو اس قدر، کس قدر؟ پودے کو پالتا رہا اولاد کی۔ اچھا دو مصرے یقین کرو میں یاد ہی نہیں میں کدا پڑھے ہوں، یعنی اتنا بچ وقفہ ہونا شمیم، اتنا وقفہ پہ گیا ہے میرے ہونے ذہن اچھ کوئی نہیں کہ میں لاسٹ ٹائم یہ ملک اچھ مصرے کتھے پڑھے ہوں۔ باسی میں اچانک ہی آج اس دربار دی عرفانیات رمضان کیفیات اور حشمت بھائی دا آ کے بامنا میرا دل کر گیا ہے۔ بہلول کے قدموں میں جو مٹی ہے وہ جنت،
ایک سوال ہے اگلی سطر ہے تیرے دل کے دروازے تھے وہ میرا سوال دستک ضرور رہسی کہ اوے بہلول کے قدموں میں جو مٹی ہے وہ جنت، سلیمان کی داڑھی میں جو ذرے ہیں وہ کیا ہے؟ میرا پرندے ہی بولنے لگتے ہیں. جہان انسانیت کوئی سوچ کے پرانے اور نوکر ہیں، کوئی ضروری نہیں بھیجڑا ایک لکیر سوچ کے اٹھوں تے وقت اسے تے ہی کروں. یقین کرو بس میں اٹھے ہیں جڑی چیزاں خود پہ آتی ہیں اس ماحول ساکو پڑھ الیاس پیر تھوڑے نوکر دی قلم نے ایک کلام رقم کی تائی بس میں جناب دیاں سونیاں سمات دی نظر بڑی محبت نال اج ایک لمبی لسٹ میں بیٹھا رہا الحمدللہ موجود ہے تو ظاہر ہے مہمانوں دا خیال بھی کرنے تے عزیزان نے حکم کیتا ہے کہ کم از کم 2 قصیدے ہی پڑھنے تو او دا طریقہ یہ ہے کہ بندہ سمیٹ کے تے بندہ اضافی کلام دے بغیر کلام پیش کرے تو ہم تھوڑے ٹائم میں چی بندہ بہت کچھ پڑھ سکتا ہے. کلام ویکھنا ہے جہان انسانیت تے دیکھو جو قابل احترام کون پیر جی اچھا پہلی سطر تو محسوس تھیندا ہے یہ مطلب ہے ہر کوئی احترام دے قابل نہیں ہوگا. تو بڑا من لگا رہے جہاں میں کلام شروع کیتا ہے سوادہ سریکی لیکن سریکی ادب چی میری کوشش ہوندی ہے کہ کوئی طلیبات میں چیزیں نہ ہوں مطالب علی ہومن معرف علی ہومن عرفانیات علی ہومن کہ بلا خصوصی جڑے اے چہرے میں ویکھ رہے ہیں بابا جان دا سہ قائم ہوئے اور پورا ڈھیر جنابی تھے پڑھا ہے مایوسی نہیں تھی معرفت موتی وہ زمین تے نہیں ڈٹھے. جہان انسانیت تے دیکھو جو قابل احترام کون جہان انسانیت تے دیکھو جو قابل احترام کون تو لعنت دا قید گلوے تے دس جو لائے کے سلام کون کہ بلا تو سب خود چونکہ مالک کلم لیتے ہیں ایک لین اچ میں تبرہ ہی پڑھ چھوڑا ہے میں تولہ ہی پڑھ چھوڑا ہے تے میرے وطن دے دوترائے بندے حل ہی کوئی نہیں تے میں انہوں باہر اچھی میں مزاج کوئی نہیں بے مجمنوں میں جھڑکاں یا زورا زوری ترلے علی داد لما تے گھارے جتا بندہ انہیں چنگا نہیں لگتا اپنے ایمان و ایمانی جتری داد رہن دے آسو قبول کریں دا آساں لیکن اے مہمان اے نہ آکھن جو اپنے گھارے کچھ بندہ اس نو لفٹ ہی نہ کرائی لفٹ مینو نہیں کرامنی مالکن دے ذکر نو کرامنی ہے. بابا جی تاریخ دا ایک ورقہ کھولوں ایک وڈے سارے چوک ایک رئیس زادے ایک رئیس دے پتر نو علی دے پتر چاکھا چپکارو غلام زادہ سچی داد ہوئے کھری ہوئے سارے میاں علی دا کانسیپٹ ہی انہیں لوگوں دے ذہنے چاہیے ہے یہ بار بھی بہ کے سارے منہ تے یا کڈو پیچھو تعریفہ کر دیں کہ یار میاں علی بڑے خالص جہیں لوگ ہیں تیرے آکاری کوئی نہیں لو جناب ایک وڈیرے نو کوئی ہستی آکھے کہ او غلام زادہ
लंबियां चौड़ियां गल्लां ना कर ते वत बंदा संगियां दे भी नाल होवे बंदा कल्ला भी ना होवे तो मूड तो खराब थींदा है ये संगियां नूं आदे आओ जरा त्रिखे कदम चाओ थोड़े सामने तुसां गवाओ मैनू गुलामज़ादा सा दस ये कदम की तेजी वेख के इमाम हसन आते ने किडे देखो भाई सीधी बात है गल्लां नवियां नहीं होंदियां ये होंदा कि बात पहुंचावन वाला उदा उसलूब के शमीम पीर अलियास शाह जी एक गुस्सा पहले चाहिए खलोता हो बंदा ते वत वो हस्ती वत जरा ले जा सख्त करके आखे किदे ये कदम रुके आदे पहले गुलामज़ादा सदाई हुण मेरी मर्जी सारे को इख्तियार हैं मैं जिदे वजा ये क्यों पुछदा है उडे वेखो थारी मर्जी या शेर का मजा चाहो डेरा लियो थारी मर्जी जने साखा मेरी मर्जी मैं जिदे ही वजा अली दा पुत्र तो ठीक है वो तेरी मर्जी है वन जरूर लेकिन अगली गल ही सुनी मन कुदरत दे फैसले सकू अजमत दिती जलिए या कुरान की कसम है इमामा के कलामा च पता नहीं कितने राज होंगे इमाम कुरान की आयत भी विच पढ़ते पे ते उसनों शीशा ही विखा रहे हैं कि चार बंदियां नूं नाल टोर के बंदा वड्डा बंदा नहीं बन वेंदा ते बंदियां दे चावण नाल बंदा उच्चा नहीं थी वेंदा बाबा नियाज़े हुसैन इमाम इब्ने इमाम दे कलाम दा लुत्फ ले लवे कुदरत दे फैसले सकू अजमत दिती जलिए तू अपना हसबो नसब भी तक ले ते मेरे बाबे दनाया लिए मेरी मन जाके प्यो तो पूछ ले जो आका कौन है गुलाम कौन है शुक्र इतने खूबसूरत जाकिरीन पढ़ने इतने खूबसूरत शुरा ने पढ़ने तो ज़रा माहौल तो मैं क्या रास्ता ते सोना ज़ेब ज़ीनत अल्लाह हो गई अच्छा शहरी दी दुनिया से ना कबर का एक वाकया लिखा भी गया तो पढ़ा भी गया जनाब सलेमान को फरिश्तों का पूछना अच्छा ये तनकीदी जियां जमाना बल्कि हर दौर रहा है हूँ जरा वध गई है बंदे आते हैं ये कि मैं फलाने नूं माफ़ी फरिश्तों की को नहीं तो सलेमान फरिश्तों के होके जवाब किवें दिते हालांकि ये कोई दलील नहीं होंदी हर वाक़े दे अपने वखरे सियाको सबाक होंदे हर वाक़े की वखरी भी एक वजह होंदी है बहरहाल ये तो वत मंतिक दियां तो इलमी ये तो लंबियां बहसन इन्हां च बंदा पोवे तो वत वह गल्लां ही करेंदा रहे वत कुछ पढ़ तो न सके बहरहाल उस सलेमान दा मन रबों का मन नबियों का मन दिनों का वगैरह वो तो बहुत पढ़ा गया है आज मैं बालोल साहब आज सलेमान की बजाय एक होर परवाने की कबर का हाल पढ़ा चाह ते मज़ा ये है अदब का भी एक अंदाज है उदा ना चाहे बगैर मैं निशानी ऐसी देवा जो खासकर हशमत रजा बलोल साहब को तो मैं दुआ ही में खस लवा चूँकि अपने जिले के बंदा तो पता है कुछ बंदे विच पक्के भी हैं उन्होंने कोल तो मैं चैलेंज नहीं करेंदा लेकिन इन्हों कोल 70 जना पढ़सा तो थोनू राज का पता लग सी जो इस 70 की ज्यादा तवज्जो हशमत भाई कोल मैं क्यों लईए मैं परवाने ते ना जान बुझ के नहीं चाहना वो शेर की पहली 70 निशानी ना चाहना है
सवाल रब कौन जवाब दस डबल आवाज थोड़ा घटे सो साउंड वाले जिते भी हो जिमें पहले चलता पे आई सलेमान नहीं ये पक्की गल है आज सलेमान नहीं लेकिन ना भी शेर दे अंदर पहले ना भी नहीं चामना रब कौन नबी कौन किताब केड़ी सवाल होया इमाम कौन अली मौला थोड़े दर्द नौकर का शेर पढ़ूँ ते जे ठाड़ च पढ़ूँ ते अल्लाह चंगिया करे सी असगर पीर दूसरा चुप दे तमगे वास्ते वो अपने आप दे नामजद की बैठे हालांकि इस दरबार की कसम है चुप का तमगा किसे पानी कोई नहीं रखा होंदा ना पहले आंदा है ना जे अगर कोई बंदा आस रखी बैठा है तो मैं उसनों पहले ना छोड़ा है जरा सवाल हो इमाम कौन आख सुनना जो नहीं चाहता कोई निशानी तरे अगर सलेमान ही नहीं तो कबर कहती है सरांदी कुर्सी आई फरिश्तियां नूं लिफ्ट ही नहीं पे करवेंदा कुर्सी वाले जवान दी पहले जियारत बद कदम नप के ते गल केड़ी पे कर दे इना कुर्त ना ता खुद दसो जा मैं आप जन्नत विच दरिया थारी दात पड़ दी है ना शुक्र अल्लाह कोई जाकिर ते एहसान नहीं होंदा जरा माहौल सोहना बनवे ते नबानी ते एहसान होंदा दो हत्थां नाल तुहानूं सलूट है काफी रदीफ चलता पिया है एहतराम कौन है लेके सलाम कौन है आका कौन है गुलाम कौन है हुण ये दीवाना पिया ते इना कोई इतना ता खुद दसो जा मैं आप जन्नत विच दरिया नाले मैं दुश्मन दे दर ते जाके तू हाद नारे मरे दरिया कबर दे विच वी मैं दसावा जो मेरा पहला इमाम कौन है इज्जत इमाम ते सलवात ऊंची आवाज में अच्छा खुतबा एक मौला थानू जिंदगी देवे ये मतलब है थोड़ा आमण मैनू वारे च कोई नहीं एक मुनफरद जिहा हिस्ट्री का चूँकि तुसां अलहमदुल्ला एक पढ़ी लिखी फैमिली एक उलमा का खानदान है तो बस शमीम भी इस पासे इशारा कर रहा है फिर दरबार का आलिया की निस्बत है तो आलिया का एक मान जरा लोग काबा छुड़वाया ना काबा बैतुल्ला जगह ही कसीदे थी तुसां वेखसो यानी जेड़े मकाम नूं अलियास पीर मैं ये कोशिश की है मौजू आलमाना जी हैं लेकिन मैं आख्या अल्लाह दी आस्ते मैनू कसीदे पढ़दा लोगां बैतुल्ला छुड़वाया इमाम इराक वाले पासे कदम बढ़ाए ते अलमा वाला के खड़ा है बतूल दा चन एक लाजा कदम रोको ना अगर इजाजत दो तो इन्हां हाजियां नाल मैं कोई गल्लां ना कर लवां चूँकि दुनिया फिरते हो यकीनन ये जी फुकरा की नगरी होंगी है ना जिथे ऐसे लोगों हथ हो उत्ते कैफियत बड़ी कमाल मुनफरद होती है तो यकीन करो एक कलाम इतों के राह का ही शुक्र है मेरे में जेन च नहीं पिया शमीम की जिंदगी होवे मेरा रुख दे मोड़स तो फुकरा तबीयत बन के इवें बिचू थोड़ा जहा असर तो तुम भी लवो ना तो असगर पीर मज़ा ये है
کہ ہاشمی خطبہ تے فصاحت و بلاغت ایک کمال تا ہن بھی صحیح پہلے بھی، لیکن غازی نے ایک خطبہ کسے ممبر تے بہ کے نہیں پڑھیا. پتہ نہیں میں تاریخ دا کیڑا اشارہ کر چھوڑے، پتہ نہیں میں جملہ کی میں اے باسی میں روانی پڑھ چھوڑے. تے دو نقطے عرب جڑا خطبہ پڑھتا ہی وہ میں زیادہ کرتا ہی، اپنے والی اشارے زیادہ کرتا ہی. اگر میرا وطن مینوں قیمت دے چاہ ایڈی گرمی انہاں دو نقطہ دی کہ ایک تا ممبر نرال ہے، بات غازی اشارہ انج نہیں کیتا، اپنے اولے الامر دو انج کیتا سی. تے آدھے کھڑے کعبہ پہ کھڑے ہو گئے، الیاس مولا اور تاثیران دے بھی ہر مدہ خان باوے میرے شاگردین یا کوئی ہے ہم میں تے پہ بہت مہربانی ہون ٹھیک ہے. ہون تھوڑا نمبر باوے لیٹ آئی تے اتنا جلدی آمن دا ہون کچھ میں نو فیدہ مل رہا ہے. آدھے نمج میں نو ڈاس کہ میں ہو رہے تے پہ ہو رہے. کعبہ میں تی کہانی نہیں تھے بلکہ کعبہ پہ کھڑے ہو گئے، کعبہ پہ کھڑے ہو گئے، کعبہ پہ کھڑے ہو گئے. عظمت یہ سنانی ہے، یہ اس کا نوازا ہے، یہ اس کا نوازا ہے جو دین کا بانی ہے. واہ میرا مولا غازی. خطبہ عباس ہوئے، موضوع حسینیت ہوئے، ممبر کعبے دی چھت ہوئے، تے ہر پاسے الحاج و من تے وچو کچھ اچھا تنقیدی مائنڈ دے بندے تا ہر جاتے ہوندن. باویں اللہ دا گھر بھی ہے، دو چار بندے وچو آتے ہیں اے خطبہ اے زمین تے کھلو کے بھی تا پڑھ سکتا ہیں. کچھ بندیاں گل نو لائٹ لے ہے. اچھا حشمت بھائی کچھ بندیاں دا مزاج ہوندہ ہے کہ وڈی تو وڈی گل نو انہوں دا مزاج ہوندہ ہے لائٹ لے ویندن، لیکن لائٹ نہ لو تھوڑا جا اس گل دے وزن نو ویکھو. آدھے اچھا اندروں حسد بول رہے ہے تے لے جے ہمدردی ہے، بڑی اونچی شان ہے، تھوڑا خاندان بڑا اونچا ہے، لیکن کعبے دا سین بھی تا بڑی عزت ہے. زمین تے کھلو کے ہی تو خطبہ پڑھ سکتا ہمیں. ملک دیاں دادا دا مزہ اپنے پاسے اپنے گھارج دعا اس شیر سنانی ہے بانی ہے. پیر جی وہ چھیکڑی بندے تھیں اتنا خوبصورت کمال ماحول ہر حوالے نال عارفانہ ماحول جناکھا نے کعبے دی چھاتی کیوں ام البنین دے چل اے دی کاز رسی اے دا فلسفہ رسا. اس گھر کی بھی عظمت کا در اصل سبب ہمیں ہے. الیاس شاہ جی دنیا مذاق بنا لے ہے، ہکو جائیں تے ہکو جائیں. کسی بندے دی جرت ہے جو بظاہر ایک چھوٹی جی مسیت نو آکھے کہ اے دی عزت دا باعث میں ہاں. اور چپ کر ونیو گالی عجیب میں کیتی ہے. ناک سی تے علی دا پتر پہ یاد ہے اس کعبے دی بلندی کچھ سادہ بھی حصہ ہے. اچھا جنہوں نے چپ دا مانے تو چپ ازما میں شیر مکمل کر دا تے وقت جڑے بندے کچھ ذہن سوچیں دے بیٹھے ہو بھئی یہ کتنیاں ذہنہ تو بھی اچھیاں گلنا
کہ کعبہ تا کعبہ ہے جڑا ہے ہی اللہ تا گھر او تے بارے علی دا پتر اے جملہ حاجی بھی وچ حیران تھے کہ جڑا ہے ہی بیت اللہ او دی بلندی تھوڑا کردار کھیڑا اگر منو ان کتاب دا ترجمہ ہوئے جیدہ کتاب نال بھی کوئی تھوڑا موازتہ رہندا ہے تو بات سر نہ ہلے اس گھر کی بھی عظمت کا گھر اصل سبب ہمیں ہے اس گھر کی بھی عظمت کا شیر یا ہکا سن جا لیکن اتھے سن ہمیں ہے دیوار میں خود دیکھ لو دیوار میں خود دیکھ لو موجود نشانی ہے ایک نعرہ حیدری یا علی یا باقی ایک دوسرے دے رہنا اپنی داد کو ہٹ کے سوڑنے پہ ہو اللہ اپنی جیڑی گا کے کرنے پہن بجا کرنے پہن مولا سلام اینا لے یہ داد اندر جنہی آپ دوسرا مٹے مٹے نارے مرنے پہ ہو تروڑ کے نارے مرنے پہ ہو بات بڑی ہے اللہ کے پڑھائی کر رہے ہیں اس طرح نام تو داد دے رہی ہے بسم اللہ دمست کلندر علی دمست کلندر زہرا کا شوہر کعبہ کا گوہر داماد پیغمبر ہم سب کا مولا قرآن پکارے قرآن پکارے زبور پکارے تورات پکارے علی انجیل پکارے علی اگلے پچھلے دل کھول کے ایٹم بم دارا حیدری سبحان اللہ اچھا چلو اتھوں ایک وین پڑھوں ہمیں لیکن ہونا اتنے کمال ناران دے بعد ایک شعر اور پڑھنا پوندا ہے قبلہ پڑھن والا علم والا ہوئے موضوع حسینیت ہوئے تے مجمع بھی حاجیاں دا ہوئے تے وچوں وقت کچھ بندے آکھن کہ حسینیت تعریفہ کیتی جانا ہے جڑا کچھ ہی ہوئے کعبہ تا کعبہ ہے تھوڑے مقام حسن تے ہن لیکن کعبہ تا کعبہ ہے قبلہ لفظ اشارے دا استعمال اگر شعرچ قبلہ کنایا اشارہ شہری دے تھوڑے کل بڑے خوبصورت تفسیر ایسا سننے ہیں لفظ اشارہ تے بعد شہری دے بیچی ایدہ استعمال امام حسین دے پاسے اشارہ کر کے جنہیں نہ کہنا تو سوان جتنے ہی اچھے ہو وہ پہ کعبہ تا کعبہ ہے غازیات نے کعبہ ہی کعبہ ہے لیکن کان کھول کے سنو کر دے جو اشارہ یہ کعبہ بھی چلے پیچھے ایک نعرہ حیدری میرا عباس ہوئے تے بھیڑ قیدن ہوئے اوہ قبلہ حشمت رضا بہلول صاحب پہ یادن اے جڑے خطبے اتنیاں بلندیاں اپنی جد دیاں اے فضائل ہیں نا اپنے پیو ولی دے فضائل وچ شامل کیتے امام حسین دی ایک ایک چیز حجت تمام کرنا اس گھر دا شیو ہے کہ قیامت والے دن اے مقرن نہیں تب بھائی جان نے فضائل دے وچ وقت مسیب دا کمال جملہ چاہ گئے کہ اے غازی جڑیاں تعریفاں کیتیاں اے غازی جڑا خطبہ پڑھے ہے اے بھیڑ بھی تا سنی ہو سی کہ بلا بہنوں تا مان ہی بہت زیادہ ہیں چونکہ اس قصر دا نام ہی میرے خیال ہے بی بی عالیہ دے بی بی عالیہ دے تو میں کوئی مضمون تا نہیں شہادت نہیں ایک فطرت میں انہوں دنچ قدر تھی واللہ گزشتہ مہینے دیا ملسنچ ملکچ میرے لباں تو جاری رہے اے ورد
چونکہ علی دے پتراں دے رخ تاں زیادہ پڑے ویندن علی دی جی میں زوار بھی مجمع چ اگر بندہ ویکھے نا تو کربلا دے زوار زیادہ ہونے یار گلاں اتھوں سمجھیا کرو اتھوں سمجھیا لوگاں آج بھی حالات ایسے بنا دیتے ہیں ماما دیاں دی قسمت ہی عجیب ہے اگر ماں دی غربت دیکھو تو بقیہ آج بھی دھوپ تے قبر ہے زندگی ہوئی تے سید سردار اگر دھی دی غربت ویکھو ٹھیک ہے روزہ بڑا کمال بنے لیکن ظالمہ تا اپنی طرف کوششاں کیتیاں کئی دفعہ کوشش کیتی گئی ہے کہ جی میں ماں دا روزہ ڈہا لیتا سے او یار میرے وطن دے شیعہ سنی تو ہٹ کے ایز اے سید دو لفظ سن چاہتے ایک وینڈ سن چاہ عظیم مہمان ذاکران ہوں چونکہ میں اپنے سے دی نوکری میں اپنے وقت چی مکمل کر لئیے تھوڑا توالت دی ضرورت نہیں رہی پاک عالیہ بی بی خیرات تھوڑے کل پندے پہ ہیں ذاکرین بھی تے تمام پھوڑی تے بامن والے بھی بابا جان دس ہے کہم ہوئے میں ہاتھ جوڑ کے آدھا فرقہ بندیاں نو ذرا سیڈ تے رکھنا تے میں ہاتھ جوڑ کے ایک گل دا جواب دیو چاہ تو آدھے کہیں وڈے دی قبر دی کوئی ایک اٹھتا حلاوے چاہ وقت نال کلاں ایک قوم ڈا محرم دے بعد ہی رومن کیوں نہیں مکا انہاں دیاں قبراں نال ہی دشمنی کدی ماں دی قبر دہیں دی پئی ہے کدی دھی دی قبر تے بم پہ ڈھاندے پابندیاں پہ لگ دیا کئی مہینے زوار سکھ دے رانن کہ دعا مانگ دے رانن کہ شبیر دی ادھی بھائیوال بلکہ بابا سخاوت شاہ جی دا یہ لفظ میں بہت چنگا لگتا ہے وہ دن ادھی بھائیوال نہ کرو اد تو ود دی بھائیوال اد تو ود دی بھائیوال الیاس پھر مرد دی موت تے مستور دی موت دی کیفیت دا اس بندے چ بس یہ فرق ہوئی فرق سنو چا رومن واسطے نہ کوئی ترلے ہوندے نہ کوئی منتا ہوندیاں جو فلانا واسطے ہی ہے ہائے کر چھوڑے نہ ہائے خود کیوں نہ نکلے مستور دا چھیکڑی ٹائم آوے تو جڑا موقع تے وارث بالور صاحب جڑا موقع تے وارث موجود ہوئے نا اس نقطے نو سمجھ وائن تم میرا خیال ہے یہ بزرگاں دے اس باندے چ میری مسیب دی نوکری پوری ہے الیازی میں موقع دے وارث دے منہ تے پہلا جملہ کیڑا آندے ہے کہ ان دی موت دی پہلی اطلاع کتھا نہیں ہونی جناحے نہیں کی تھی 4:17 ہوئی نہ بندی ہے 4 پیر جی 2:17 فطرت 2:17 شام دی ایک روایت لیکن ماتم کرنا لے ہو جو میرا بیٹا پہلے فطرت روایت بعد پوچھو کیڑی فطرت بزرگاں کی میں لکھا ہے قائم ملک تے کوئی مزدور مرے ہن جان دے کلے دیتی ویندی سب تو پہلے وہ اندے پہ کیا کوئی اطلاع ختم بسم اللہ او دیتی ویندی نا کچھ بندی امیر بن کے سنتے پہ ہو تقیر
تکی مولا زندگی کرے الحمدللہ ذاکرین بھی مکانی بن کے سن رہے ہیں مالک انہوں ہور رنگ لاوے تکی بہو بڑے مسیب خان خاندان دا شاگرد ہیں اللہ واسطے اجا تمہیں میری پاک علی حسین اجا روایت تمہیں پڑھی نہیں اجا تمہیں صرف فطرت پڑھی روایت تمہیں نو سین ہمت ریسی روایت میں تیرے دل نہ ہون پہنچے سا سوگ دا شاہ یعنی چوتھا امام شام حالت کیسی آئی قائم ملک تے کوئی مزدور مرے ہن جان دے کولے شرفا او دیتی ویں بس بابا اے ہو گئی فطرت اور شام دا منظر سن میں منبر نیمہ شام دے حالات کیسے ہیں او چوم زخمی سا بھوکیال یدائے بیٹھا رونے سوئے گدہ شاہ کچھ آدھا بیٹھے کچھ دا بیٹھے تیڈی موت دکھے دکھتے ہائے خبر دیوان تیرے پہ کے کوئی کہت او کوئی کہت اب